بیبیو تسی بھی قرآن پڑھیا کرو. سیرت اپنانی ہے تو انڈیا دی اداکارہ دی نہ اپنا, حضرت فاطمہ دی اپنا. جیڑی بی بی چکی گھیڑ دی قرآن پڑھ دی ہے, فاطمہ چکی گھیڑ دیاں قرآن پڑھ دیاں سن, آٹا گن دیاں بھی قرآن پڑھ دیاں سن, پیڑے کر دیاں بھی قرآن پڑھ دیاں سن, روٹی پکان دیاں بھی قرآن دی تلاوت کر دیاں سن. اور روٹی جس پیٹ چ جاندی سی بیٹے حسن تے حسین ہی پیدا ہوندے سن. تو آج کل بیبیاں یہ ڈرامے ہی ویندیاں نے, آٹا بیندی بھی ڈرامہ تے گانے لائے نے, قرآن نہ دی تے چیز ہی کوئی نہیں. یہ جنہ پیٹاں یہ روٹی جائے گی وہ اداکاری جمنے نے, بول دے نہیں. بیبیو دھیان نہ سن لو, اللہ دا قرآن پڑھیا کر. رب دا قرآن دنیا چ کوئی تے کتاب ہے جدا ایک لفظ پڑھیا کنیاں نیکیاں مل دیاں نے؟ 10. کوئی دنیا چ ہور کتاب ہے ہی؟ بولو بھی یار. یہ پہلا اعزاز ہے کہ دنیا دی کوئی کتاب ہے جدا ایک حرف پڑھیا کنیاں نیکیاں 10 نیکیاں مل دیاں نے. اگے آئیے نا, دنیا دی ایک واحد کتاب ہے جنہوں رب نے اپنی کلام آکھے ہے, تے جیڑا بندہ رب نہ گلاں کرنا چاہتا ہے وہ اللہ دا قرآن پڑھے. کی پڑھے؟ جیڑا بندہ قرآن پڑھے گا اور رب نہ ڈائریکٹ گلاں کر رہے ہے. نمبر 3, دنیا دے اندر سب تو زیادہ پڑھی جان والی کتاب کیڑی ہے؟ بولیا جے کیڑی ہے؟ قرآن ہے. تے دنیا دے اندر جس کتاب دے سب تو زیادہ حافظ نے وہ کیڑی کتاب ہے؟ وہ اللہ دا قرآن ہے. میں صدقے جاواں دنیا دے اندر جیڑی کتاب ہی کوئی ہے جدی حفاظت دا ذمہ رب کائنات نے خود لے آئے. جتھے قرآن پڑھیا جاندہ ہے اتھے اللہ دی رحمت دے فرشتے نازل ہوندے نے, اپنے پراں تھلے آن کے لوکاں نو ڈھانپ لیندے نے. اس واسطے قرآن دی تلاوت کریا کر. الف تے لام میم حرف 3 نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے. اے دسیا سانو کملی والے امین نے. نیکیاں تی لکھدا دفتر الہیہ, چٹھی آسمانو سرور احمد نو آئیا. ایک حرفوں دے نیکیاں نے مل دیاں, ایک حرفوں دے نیکیاں نے مل دیاں. ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں, جنت دیاں حوراں ویکھ تینوں نے کھل دیاں. مولا نے تیری قسمت چنگی بنائی آ, چٹھی آسمانو سرور احمد نو آئی آ. کن کھول کے سن لے میری یہ پینا نی, صدا اس جہانی اتے بیٹھ نہیں رہنا نی. پڑھ لے قرآن جے کچھ مرتبہ پانا نی, شاید موت اج کل سر اتے آئی آ. چٹھی آسمانو سرور احمد نو آئی آ. جانی گمان پریے تیری کی ذات نی, جنگل وچ آونی ہے ایک دن رات نی. اوتھے تیری کسے نہ پوچھنی وات نی, کنہ دے سنگ تو پریت لگائی آ. چٹھی آسمانو سرور احمد نو آئی آ. ایک قرآن پڑھیا کر. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آج میں تھانوں قرآن دے 10 پارے سنانے نے. صحابہ انتظار چ بہ گئے, گردنا جھک گئیاں, جگاں دے پیر آندے نے آن کے. صحابہ کدے شوق نہ بیٹھے نے بھی 10 پارے سننے نے نبی پاک. تے ساڈا کاری پہلی رات تراویاں لیٹ کر دے نا تھوڑیاں لمیاں, تے ہی نے کاری صاحب تھی تے ویلے ہو صحیح کو ویلے ہاں, اتنا لمحہ کھلار چھڑیا جی. تھانوں میں اگے چل کے ایک بخاری دی حدیث سنانا کہ نبی دا قیام کڈا لمحہ ہوندا سی. اسی تے کاریاں نو ڈانڈن لگ پئی نے, پیچھے چڑھ جاندے نے بابے بھی کاری صاحب ساڈے کو اینا نہیں کھلوتا جاندا, بول دے نہیں. لیکن میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
آئے ممبر تے بیٹھے آپ پڑھ دے نے پھر پڑھ دے نے قل واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. پڑھے تے پڑھ کے چلے گئے. صحابہ پچا آندھے یار آقا نے فرمایا سی میں 10 پارے سناواں گا, نکی جی سورت ہی سنا کے چلے گئے. تھوڑی دیر بعد پھر آئے, پھر ممبر تے براجمان ہوئے. آقا فرماندے نے میں تھوڑے نال وعدہ کیتا سی میں 10 پارے سناواں گا. تے جبریل ہنے ہی آیا آن کے انہیں کہا محبوب جی اپنے امتیاں نو کہہ دیو جیڑا بندہ ایک دفعہ قل ہو اللہ پڑھے گا میں انہاں دے نامہ اعمال دے اندر 10 پاریاں دا ثواب درج کر دیاں گا. تے جڑا 2 دفعہ پڑھے گا 20 پارے, جڑا 3 دفعہ پڑھے گا 30 پارے, تے جڑا 10 دفعہ قل ہو اللہ پڑھدا ہے اللہ اس بندے دا جنت ایک محل بنا دین گے. کی کرن گے؟ محل. محل کڈا کوئے جتھوں تک تیری نگاہ ہوئے گی اتھوں تک اس محل دی اتھے دیوار ہوئے گی. ایک اٹ چاندی دی, ایک اٹ سونے دی, مٹی امبر دی, تے گارا وچ کستوری دا لگا ہوئے گا. سبحان اللہ. گارا کستوری دا کتاب اتھے بھی یوسف پسروری دا وہی انشاءاللہ. میں کہنا بھی جڑے مولانا ابتسام دی مسجد چاہے سن نا اللہ اتھے باہ جنت تے اللہ نے بٹھانا ہے اتھے جنت دیا نعمتاں کھا کے قرآن پڑھاں گے مزہ بہت آئے گا. بول دے 10 دفعہ سورہ اخلاص پڑھو ایک محل. حضرت ابو ہریرہ نبی علیہ السلام دے نال نے آقا آ رہے نے, ابو ہریرہ تے نبی پاک آ رہے نے, ایک بندہ اگوں جا رہے ہیں ہولی ہولی پڑھدا پیا قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کو. نبی دے کنا چ آواز پہ گئی دی قل ہو اللہ دی. آقا فرماندے نے واجبت واجبت واجبت. ابو ہریرہ آندے نے سونیا ما واجبت, کی واجب ہو گیا؟ فرمایا ابو ہریرہ جڑا بندہ گزریا ہے قل ہو اللہ پڑھدا جا رہا ہے جنت چ وڑدا جا رہا ہے. ایک انصاری صحابی ہے مسجد قباء چ امام ہے, انہیں سورت فاتحہ پڑھنی نال ہی قل ہو اللہ, پھر اگوں کی تو قرآن پڑھنا. جڑے مقتدی سن نا وہ دی قل ہو اللہ تو تانگ آ گئے, کہنے لگے یار تو ہر رکعت چ قل ہو اللہ ٹھوکی رکھ رہے ہیں, یا قل ہو اللہ پڑھ یا قرآن پڑھ. یہ کی تو ہر رکعت قل ہو اللہ بعد پھر ہور کی تو قرآن پڑھنا ہے. وہ پتہ ہے کہ امام آندا ہے میں تھوڑی امامت چھڈ دیاں گا, میں قل ہو اللہ نہیں جے چھڑنی. نبی علیہ السلام آئے مقتدیاں نے کہا جی ساڈا امام جڑا ہر رکعت چ قل ہو اللہ پڑھدا ہے. آپ نے فرمایا بھی کیوں ہے جی, میں کیوں پڑھنا ہے؟ اللہ دے رسول مینوں قل ہو اللہ نہ پیار بڑا ہے. اچھا واقعی اللہ رسول میں قل ہو اللہ نہیں چھڑ سکتا, امامت چھڑ دیاں گا. آپ فرماندے نے قل ہو اللہ دا پیار ہی تینوں جنت چ لے جائے گا. حضرت معاویہ بن معاویہ الظلمی رضی اللہ تعالیٰ عنہ, معاویہ بن معاویہ آوا یو آوی معاویتن دا مانا ہوندا ہے جیڑا کفر نو لوہے دے چنے چبائے نا, اور عربی چ معاویہ آندے. ایک ہوندا ہے عام چنے, ایک ہوندا ہے لوہے دے چنے. لوہے دے چنے جڑا چبائے انہوں کی آندے نے معاویہ. اور معاویہ ایک ایسی لیبارٹری ہے یہ دے چو پتہ چل جاندہ ہے حرام دا کیڑا ہے تے حلال دا کیڑا ہے. یہ لیبارٹری بڑی تیز ہے, کیوں مولی عمر ہے, چل جاندہ ہے کہ حرام دا کیڑے حلال دا کیڑا ہے. دوجا حضرت معاویہ ایک ایسا پھول ہے یہ دی خوشبو انہوں ہوندی ہے جدے دل چ ایمان ہے, جدے دل چ ایمان نہیں انہوں معاویہ پھول دی خوشبو نہیں آ سکتی. اگلی گل بھی سنو, جنہیں نبی دے صحابہ نے سب تو زیادہ دعاواں نبی نے حضرت امیر معاویہ واسطے کیتیاں نے, یہ نہیں کسے صحابی واسطے نہیں کیتیاں. ہادیاً مہدیاً وحدی بھی اللہم علمہ الکتاب. حضرت امیر معاویہ نبی پاک دا وضو کرا رہے نے تہجد دے ٹائم, تے میرے آقا علیہ السلام دعا کر دینے معاویہ اللہم مکن لہو فی البلاد, اللہ تینو بادشاہی دے گا شہران دی, تے رب کو لو ڈردہ رہی عدل کرنا ہے انصاف کرنا ہے. حضرت امیر معاویہ نے جدو نبی نے دعا کی مینوں یقین ہو گیا کہ میں بادشاہ بن کے رہنا ہے. اللہ نے پھر کنے سال 20 سال دیتی ہے بادشاہی, 20 سال.
اور حضرت امیر معاویہ نے جنہ دے ہاتھ تے حضرت حسن نے بیعت کی تھی، حضرت حسین نے بیعت کی تھی، اور سالانہ پہلو 1 لاکھ درم، سالانہ 1 لاکھ درم حسن حسین دا وظیفہ سالانہ جاندہ سی، پھر 2 لاکھ ہو گیا سی۔ اتنا پیار سی تے جدی بیعت حضرت حسن کرے حسین کرے تے عقیدہ کی یہ ساڑھے 12 امام معصوم نے انہاں کو غلطی ہوندی نہیں، تے میں کیا حضرت حسن بھی معصوم تے حضرت حسین بھی معصوم، انہاں بیعت کی تھی؟ وہ بولو تے صحیح یار، حضرت امیر معاویہ۔ تے پھر تھانوں کی تکلیف ہے بھی تسی کیوں معاویہ نو گالاں کر دے ہو؟ جنوں حسن نے خلیفہ منیا حسین نے منیا، تو کیوں نہیں مندا؟ حضرت امیر معاویہ، معاویہ بن معاویہ یہ فوت ہوئے نا نبی دے صحابی نے، ایک معاویہ بن ابو سفیان سے، اے معاویہ بن معاویہ فوت ہوئے، نبی پاک نے انہاں دا جنازہ پڑھایا، جنازہ پڑھان تو بعد نا جبریل آن کے آندے نے السلام علیکم، نبی علیہ السلام نو نا جبریل آندے نے السلام علیکم، آقا فرماندے نے وعلیکم السلام جبریل تم ہی جنازہ پڑھنا ہے؟ اللہ رسول میں کلہ نہیں آیا، میں 70,000 فرشتیاں دا لشکر لے کے آیا۔ فرمایا یہ کیڑا عمل کردہ سی معاویہ جدی وجہ تو 70,000 فرشتیاں دا لشکر لے کے آئے؟ تو ہن جبریل کی آندے نے اللہ دے رسول اے جڑا معاویہ سی کان یقرأ قل هو اللہ احد قائدن قائمن ماشین راکبن، اے صحابی چلدا پھردا سواری تے سوار ہوندا لیٹدا اٹھدا بہندا ایک پڑھدا رہندا سی قل هو اللہ احد اللہ الصمد۔ اینو سورت فاتحہ نا سورت قل هو اللہ نا بڑا پیار سی اخلاص نا، جدو اے فوت ہویا اللہ نے کہا جبریل میرا بندہ جو فوت ہو گیا جڑا قل هو اللہ نا پیار کردا سی تے مینوں او دے نا پیار ہے، جا جبریل 70,000 فرشتہ لے جا میرے بندے دا جنازہ پڑھ کے آ۔ اس واسطے قرآن دیاں تلاوتاں کریا کر، جیڑی انگل فیس بک تے چل دی ہے نو قرآن دیاں سطراں تے چلا، بول دے نہیں، قرآن پڑھیا کرو، قرآن پڑھایا کرو، قرآن سکھیا کرو، قرآن سکھایا کرو۔ اگر چاہنے مرن تو بعد قیامت تک ثواب دا TCS جاری ہوئے، ایک بچہ دین دا عالم بنا جا، ایک بچہ قرآن دا قاری بنا جا، ایک بچہ قرآن دا حافظ بنا جا، تو دنیا تو جائیں تے تیرا بیٹا تیری جنازہ پڑھائے، دنوں وڈی خوش قسمتی اور کی ہو سکتی۔ حافظ عبد المنان وزیر آبادی رحمہ اللہ اکھاں تو نبینے سن تے باپ نے نبینا سمجھ کے مسیطے داخل کرا چھڑیا، 2-4 صورتاں یاد کرے گا چلو ہاں کتے جماعت کرا لے گا معذور ہے۔ ہن باپ دی جانے بلا اس بچے نے قرآن دا بھی حافظ بننا ہے، بخاری مسلم ابو داؤد ترمذی ابن ماجہ سارا ہی حافظ، تے پھر انہاں نو لقب ملیا شیخ پنجاب۔ انہاں دے شاگرد کون سن؟ مولانا اسماعیل سلفی رحمہ اللہ، مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ، حافظ محمد گوندلوی رحمہ اللہ، اتنے اکابر شیوخ انہاں دے شاگرد۔ پھر باپ دنیا تو فوت ہویا، خواب چ باپ ملیا پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے نے، ایتھے آن کے پچھتانا کاش کے دوجے پتر بھی نبینے ہوندے انہاں نو بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا۔ یہ قرآن کوئی معمولی فتاوی الدین الخالص دی ایک حدیث سانوں لگا سنان، مولانا امین پشاوری نے جلد نمبر 6 نقل کی تھی۔ مرن تو بعد کوئی جسم ایسے نے جنہاں نو قبر دی مٹی نے کھانا ہی نہیں، وہ کیڑے نے؟ پہلا نمبر انبیاء ہے، دوجا نمبر شہداء ہے، تیسرا نمبر صحابہ ہے، چوتھا نمبر اولیاء الرحمان ہے، پنجواں نمبر قرآن دا قاری قرآن دا حافظ جڑا ہے دنیا تو فوت ہویا ہے۔ وَأَوْحَى اللَّهُ إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کر دینے اے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے دا گوشت نہ کھائیں۔ زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے، دے سینے تے تیرا قرآن ہے، جدے سینے چ قرآن ہویا نو قبر دی مٹی نہیں کھاندی، وہ کاڑے والے ہو نو جہنم دی آگ کیویں کھائے گی؟ بول دے نہیں، کس طرح کھائے گی؟
صحیح بخاری ہے، حضرت عبداللہ بن عباس کہہ دو رضی اللہ تعالی عنہما، ذرا توجہ نہ واقعہ سنیا جے. حضرت عبداللہ بن عباس آندے نے میری عمر 6 سال ہے تے میرا دل کردا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں. شوق ویکھو کڈا ہے تے عمر ویکھو کنی ہے. 6 سال کنی عمر؟ 6 سال دی عمر ہے. آندے نے نبی پاک نے تہجد دی نماز پڑھنی گھر تے میں گھر جا نہیں ہے سکدا. اسی دوران میری سکی خالہ نبی دے نکاح چ آ گئیاں، حضرت میمونہ بنت حارث. یہ جو نبی دے نکاح چ آئیاں نا تے میں کہا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے حال ہوئے تو مینوں دسیا جی. آندے نے نبی علیہ الصلوۃ والسلام دی واری آ گئی خالہ دے گھر، میں بھی چلا گیا. میں جا کے لیٹ گیا. آقا نو یہ سی کہ بچہ سو گیا لیکن میں ستا نہیں سا. نبی علیہ السلام اٹھے، لوٹے چ پانی پایا، مسواک کیتی، وضو کیتا، اپنے نفل نیت لے. آندے نے میں کھلو ویندا رہا اکھاں کھول کے، قیام رکوع سجود 2 نفل پڑھے تے لیٹ گئے. پھر آپ تھوڑی دیر بعد اٹھے، پھر لوٹے چ پانی پایا، مسواک کیتا ہے، وضو کیتا ہے، پھر 2 نفل نیتے. آندے نے میں بھی وضو کر کے نا تے آپ دے کھبے پاسے کھلو جانا تے نبی علیہ السلام نے منو کان تو پھڑ کے اپنے سجے پاسے بیک سیر تو کیتا ہے، ایتھوں کنوں پھڑیا تے بیک سیر تو سجے پاسے کیتا ہے. میں آقا نہ کھلو گیا. پہلی رکعت چ آپ نے سورہ بقرہ پڑھی ہے تے دوجی رکعت چ آقا علیہ السلام نے سورہ نساء پڑھی، پھر سورہ آل عمران پڑھی. دسیا کہ کوئی اگا پیچھا بھی ہو جائے تو کوئی حرج نہیں سورتاں دے پڑھن چ. 2 نفل پڑھے، آپ نے سلام پھیریا. فرمایا عبداللہ جدو امام تے مقتدی کلا ہوئے امام دے سجے پاسے کھلونا ہے. آندے نے حدیث مینوں اج بھی یاد ہے. پھر آپ اٹھے، تھوڑی دیر بعد اٹھنا سی. وہ جڑا لوٹا سی نا پانی والا جڑا آپ نو بھرنا پیندا سی بار بار، میں وہ بھر کے پانی دا اوتھے ہی رکھ چھڑیا. آپ تیجی دفعہ اٹھے ویکھیا لوٹا بھریا ہے. میمونہ لوٹا تو بھریا؟ اللہ رسول میں نہیں، بچے نے بھریا ہوئے گا. تے بس وہ لوٹا ہی کام کر گیا جی. نبی علیہ السلام نے آج چکے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے. نبی نے دعا کی تھی، اللہ نے 12 سال دی عمر چ مفسر قرآن بنا دیتا ہے. کتنے سال دی عمر؟ 12 سال دی عمر چ مفسر قرآن. سبحان اللہ. نبی علیہ السلام چلے گئے، ابو بکر بھی چلے گئے. حضرت عمر دی خلافت دا دور ہے تے حضرت عمر نے اس 12 سال دے لڑکے نو اپنا مشیر خاص بنا لیا. بڑا بڑا ہوتا ہے. حضرت خالد بن ولید نے 120 جنگاں لڑیاں نے، 87 زخم سن خالد بن ولید دے پورے جسم تے تیراں تلواراں دے. کوئی جسم دا حصہ خالی نہیں سی. لیکن کہنے لگے عمر یار ہے کہ کیتے یار نکے جے بچے نو ایڈا وڈا عہدہ دے چھڑی. چٹیاں داڑیاں والے صحابہ نہیں تینوں سامنے ہے، تجربہ کار صحابی. حضرت عمر کہنے لگے جنوں اعتراض آ جاؤ مسجد نبوی وچ. سارے صحابہ تابعی جمع ہو گئے. حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. آئیے ذرا غور کیجئے، اس سورت دی تفسیر بیان کرو بھائی. سارے صحابہ تفسیر بیان کر دینے، وچئی اکابر صحابہ نے، بڑھے صحابہ بھی نے، سارے نے بیان کی تھی. اینتے کیا عبداللہ تو بیان کر. عبداللہ نے جی عمر جی یہ سب تو وڈی سورت دی تفسیر ہے، یہ سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی. ہن خالد بن ولید جڑے بہتیاں گلاں کردے سن نا وہ اٹھ پے تاں کہن لگے جی میں اپنے الفاظ واپس لینا، منوں نہیں پتا ایڈا وڈا مفسر ہے. جڑے جڑے گلاں کرن والے اپنی گلاں واپس لے. شرط بھی ایک کہ مسجد نبوی دے اندر مدینہ یونیورسٹی بنائی جائے جدے اندر 12 سال دا لڑکا قرآن دی تفسیر پڑھائے گا. اسی چٹیاں داڑیاں لے دیکھو قرآن دی تفسیر پڑھا گے. انہیں 12 سال دے لڑکے نو عظمت کنے دیتی؟ بولو بھی یار کی ہویا. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ نے دنیا تے آخرت چ انہاں نو عظمتاں عطا کر دتیاں.
مولا فرماندے نے نا جو لڑ لگیاں سو تر گئیاں، پھر کہہ دیو جو لڑ لگیاں، دیکھو نا طالب علم بیٹھے نے، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی، آؤ لوکو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی، تے گل سن لو حنفی شافی مالکی حنبلی تے سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی آ دربار نبی دے، قرآن نہ اپنی لو نو لگا لو، بیبیو تسی بھی قرآن نہ پیار پا لو، بیبیو تسی بھی قرآن دی تلاوت نو اپنے تیویں فرض کر لو جویں نماز فرض ہے، بول دے نہیں، اپنے گھراں چ قرآن دی تلاوت کریا، کتھے گئے نے وہ بزرگ جڑے وڈا سارا قرآن ہوندا سی تے ویڑے چ سرانے دے اوتے کھولیا ہوندا سی، ہاں ساڈے جڑے بابے سن تے اس طرح انہاں نے پڑھدیا ہونا اوتے انگل چلدی ہونی تے اچھی اچھی قرآن پڑھنا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اینی اچھی قرآن پڑھ دے سن نا پتہ لگدا سی اگے گھراں تک کہ ابو بکر صدیق قرآن پڑھ رہے ہیں، جدو اماں عائشہ تے الزام لگا نا تے اماں جی عائشہ نبی علیہ السلام نے کہا میں باپ دے گھر چلی جا، آپ نے فرمایا چلی جا، کہ کدی اجازت نہیں دیتی، اماں جی عائشہ آ گئیاں روندیاں تے ویڑے چان کے نا اپنی ماں ام رومان نو آندیاں نے ماں جی سارے مدینے ابو نو بھی اس گل دا پتہ ہے جڑا میرے تے الزام لگا ہے، ام رومان کہندے پتر مدینے چ ہر بندے نو پتہ ہے تے تیرے باپ نو کیویں نہ پتہ ہوئے، ماں جی عائشہ اچھی اچھی رون لگ پئیاں سین چ کھلو کے نا تے ابو بکر کوٹھے دے بیٹھ کے قرآن پڑھ دے سن پہ تے قرآن پڑھ دے پڑھ دے تھلے آندے نے ام رومان کون رو رہا ہے، اے جی عائشہ رو رہی ہے اس بات دی وجہ تو جڑا الزام لگا ہے، تے ابو بکر آندے نے انہاں نکمیاں نو کی پتہ ہے جیڑا کام اسا کفر چ نہیں کیتا وہ اسلام لے ہن تو بعد کیویں کر سکنے ہیں، بدکاری تے میرے خاندان نے جدو کلمہ نہیں سی پڑھیا ادو نہیں کیتی تے ہن کیویں کر سکنے، اللہ جدو حضرت ابو بکر صدیق دی امان دیتی ہے ابن دغنا نے تے ابو بکر پھر اچھی اچھی قرآن پڑھ دے سن محلے تے سارے بچے تے سیانے کٹھے ہو جان، لوگ آن کے کیا ابن دغنان تو امان دیتی یار ابو بکر نو کہا قرآن ہولی پڑھیا کرے، اور میرے بھائی قرآن پڑھ قرآن نہ لاؤ لگا لے، ساڑھے تحصیل پسرور چک پنڈ ہوتے قبرستان چ قبر کڈی ہونا، قبر کڈی نال دیوار ڈگ پئی، اینی خوشبو اس قبر چو آئی، وہ دیوار جدو ڈگی تو انہیں ویکھیا چٹا کفن بالکل مٹی بھی نہیں لگی یار بڑا چٹا کفن، انہوں کھولیا دے ویجے کہ بابا جی چٹی داڑھی تے داڑھی ایویں چمکے پئی جویں ہونی تیل لایا ہے، اس طرح چمکے، پتہ کیتا بابا کون ہے کنہ دا بابا ہے، پتہ لگا وہ فلاں دا باپ ہے، اچھا انہوں نے لیا بھی کنی دیر ہوئی ہے، اے جی 20-22 سال ہو گئے نے ساڈے ابو نو فوت ہویا تے 22 سالاں تو بعد بھی کفن چٹا ہے تے داڑھی چٹی ہے تے قبر چو خوشبو آ رہی، انہاں دی ماں زندہ سی، انہوں پوچھا بھئی یہ بابے ری کیڑی نیکی کر دے سن جی دی وجہ تو آج تک قبر دی مٹی نے کھادا ہی نہیں، اکاڑے والے ہو گل سننے والی ہے، ماں کہن لگی قرآن تے پڑھیا نہیں سی ہے ان پڑھ سی لیکن قرآن کھول کے نہ اتے انگلی چلاندہ رہندا سی، آندہ سی اللہ ہے بھی حق ہے بھی سچ ہے بھی پاک ہے بھی لا شک ہے، ہن جیڑا بندہ خالی انگل چلائے
تے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی تے جڑا قرآن پڑھے انہوں کھائے گی؟ بول دے نہیں ہونا. قرآن نہ یاری لگاؤ بیبیو تسی بھی سن لو قرآن پڑھیا کر میری بہنا اپنیاں بچیاں نو قرآن پڑھا. ایک مرد پڑھے ایک فرد پڑھے ایک خاتون پڑھے ایک خاندان پڑھے. ایک بچی ساڑی پڑھے گی وہ جس گھر اگے جائے گی وہ دی وجہ تو اتھے کنے گھر سورن گے. میرا ادارہ ہے بچیاں دا جیڑیاں آیتکاں بھی ساڑھے کو 12 بچیاں بخاری پڑھ کے فارغ ہو رہی ہیں کوئی 10 نے حفظ کیتا ہے. انہوں بچیاں جتھے جتھے شادی اتھے بھی انہوں مدرسے بنائے نے. انہوں دی وجہ تو کنے خاندان سوردے نے. نبی پاک دی حدیث بھی ہے جنہ 3 بچیاں نو علم پڑھایا ہے انہوں دی تربیت کیتی ہے پھر شادی کیتی ہے. قیامت نو جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں آ 2 انگلاں نے. اینا انگلاں چ فرق کو نہیں ہوتے میرے درمیان جنت چ بھی فرق نہیں ہوئے گا. ایک صحابی کہنے لگا جدیاں 2 ہون فرمایا 2 بھی میرے نال ہی ہوئے گا. جدیاں 1 ہوئے فرمایا 1 دی تربیت کرن والا بھی میرے نال ہی ہوئے گا. اس واسطے اپنے بچیاں نو اپنیاں بچیاں نو قرآن پڑھاؤ. عبد الرحمن فروخ ایک گزرے نے اپنی بیوی نو 30,000 درہم دے گئے. ہے لے تیرا خرچہ ہے تے میں جہاد تے جا رہا. وہ آئے بھی 30 سال تو بعد واپس تے بچہ اللہ نے بعد پیدا ہویا جدا نام ہے امام ربیہ. یہ مدینے دے بہت بڑے امام سن. مسجد نبوی دے مصلی دے امام ممبر دے خطیب. آیا 30 سال تو بعد تلوار دی جڑی نوک ہے وہ نے دروازہ کھولیا تو ہن اگے بیٹا سی رات دا ٹائم ہے تھوڑا نیرا سی. بیٹا نو ویکھ کے نا حضرت امام عبد الرحمن کہندے نے او تو کون ہے بھائی میرے گھر سے داخل ہونے والا؟ انہیں کہا بابا مینوں چھڑ تو کون ہے؟ انہیں کہا میرا گھر ہے. انہیں کہا میرا گھر ہے. بیٹا آندا میرا گھر ہے باپ آندا میرا گھر ہے. ہن باپ نے تے بیٹے نو ویکھیا نہیں سی نہ بیٹے نے باپ نو ویکھیا سی. جدوں اچھی اچھی بولن دی آواز اندر گئی اندروں ماں آ گئی باہر امام ربیہ کہنے لگی پتر یہ تیرا باپ عبد الرحمن ہے 30 سال تو بعد گھر آیا. رات نو آرام کرن دا ٹائم آیا تے آندے نے 30,000 درہم تینوں دے گیا سا خرچہ ٹھیک سی کوئی حساب کتاب ہے ہی. کہنے لگی سوو آرام نہ سویرے فجر پڑھ کے جدو آؤ گے نا مسجد نبوی پھر ساتھ دیا. ہن فجر دی نماز تے بیٹا پڑھاندا سی امام ربیہ. فجر تو بعد پھر درس دیندا سی نبی دے ممبر تے بیٹھ کے اگے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نے کلمہ ہاتھ نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن ابی ہریرہ عن عبداللہ ابن عباس عن عبداللہ ابن عمرو بن العاص. اس طرح پڑھ رہا حدیثاں درس دے رہا لکھی جا رہے نے تے نال دے نے کونی مار کے آندا ہے کون ہے یار ایڈا بڑا امام نماز بھی نے قرآن بڑا پڑھیا. انہیں کہا تینوں نہیں پتا؟ نہیں یہ عبد الرحمن فروخ نامی آدمی وہ جہاد تے گیا وہ 30,000 روپیہ اپنی بیوی نو دے گیا سی. وہ دی بیوی نے وہ سارا خرچ لا کے انہوں حدیث دا محدث بنا دیتا ہے. انہوں یہ دسو اس باپ دے دل دی خوشی کی نہیں ہوئے گی؟ بیبیوں پہلی درسگاہ ماں دی گود ہے. اگر ماں نیک ہوئے تو بیٹے امام بخاری پیدا ہوندے نے. ماں نیک ہوئے تو بیٹے حبیب الرحمان پیدا ہوندے نے علامہ احسان پیدا ہوندے نے. ماں نیک ہوئے تو بیٹے اسحاق اکاڑ بھی پیدا ہوندے نے. یہ گل یاد رکھو ماں نیک ہون ماں دا بہت بڑا کردار. یہ نہیں کہ ضروری نہیں کہ باپ شیخ الحدیث ہوئے تو پتر بھی شیخ الحدیث ہوتا ہے. یہ کوئی ضروری نہیں کہ باپ خطیب ہے بیٹا بھی خطیب ہے. نہیں میرا باپ مزدور آدمی جٹ فیملی نہ تعلق تے ساری زندگی اٹا پکان والے پٹھے تے گزار چھڑی. اٹا پکان والا پٹھا نہیں ہوتا اتوں بھی اگ نیچوں بھی اگ. تے میں جدوں پیسے لین جانا ابا جی دے اتوں کدی قمیض سڑی ہونی ایتھے کالا شاہ سوٹ ہونا تے مینوں پیسے دینے تے نال کی کہنا حافظ یار میں رب دی عدالت بھی قیامت نوں کھلو کے کہاں گا میں تینوں حرام دا لقمہ نہیں کھوایا. یہ چھوٹی گل ہے. تے باپ دی حلال تے حرام کمائی دا پتہ او دی اولاد تو لگدا ہے. یہ مت سوچو کہ تو حرام کھوائیں گا تے تیری اولاد نیک ہوئے گی. نہیں اگر اولاد نو نیک بنانا چاہنا ہے عالم دین بنانا چاہنا ہے پھر رزق حلال کما. امام بخاری رحمہ اللہ دے والد نہیں سناندے فوت ہون لگیا میں ایک ٹگا بھی حرام دا اپنے گھر چائی تک داخل نہیں ہون دیتا. اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو حلال کھواؤ
انہاں نوں قرآن پڑھاؤ، قرآن سکھاؤ، یہ قرآن پڑھن گے تھوڑے درجات اللہ جنت بلند کرن گے، تے قیامت دے دن اللہ تینوں سونے دا تاج پہنائے گا جدی روشنی آسمان دنیا دے سورج نہ 70 گنا تیز ہوئے گی، 70 گنا تیز۔ لوکی رش کرن کہنے کون لوگ نے؟ فرمایا نہ اپنے بچیاں نو قرآن دے حافظ بنایا سی، بیٹیاں نو قرآن دیا حافظہ بنایا سی۔ اللہ تعالی عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔